دو بھرا آپس دے وچ ڈاڈھی محبت کرینی ہن، ڈاڈھا پیار رکھتے ہیں، ڈاڈھی محبت ہے، لوگ انہاں دی محبت دیاں مثالاں دینے ہیں، انہاں دے پیار دیاں مثالاں دینے ہیں، کدیں وہ جھگڑے نہ کدیں انہاں دے گھر جھگڑا نہ تھیا، وقت کرنا خدا دا ایجھا تھیا، انہاں دا والد فوت تھی ویندے، میرا والد فوت تھیندے، چھوٹا بھرا دے بھائی اے چیز دی میں لیے، اے چیز دی میں کو دے، اے چیز دی میں کو دے، تے وڈا بھرا جیڑی شے بھرا آکھے اودے نامے کریندا آوے، اودے نامے کرا دے۔ ایک دیوار بڑے بھرا دے گھر والے اودے نال لڑ پے، بھرا تو کیا کرے نہ منے، جتنا حقدار پیو دی جائیداد دا ہے اتنا تو ہر شے اون کو دتی وینے، ہر شے اون دے حوالے کیتی وینے۔ بڑے بھائی نے آکھیا میرے گھر والے ہو تساں بھی ٹھیک آ دے، لیکن حقیقت ہے کوئی پتہ نہیں زندگی دا، 4 دہاڑیاں دی زندگی ہے، ہو سکدا ہے میں پہلے مر ونجاں، ہو سکدا ہے وہ پہلے پوری ہو جائے، بس میں اپنی قبر کو پاک کرے نہ ودا، میرا بھرا کتھیں میرے میں مر ونجاں تے میرے جنازے چ نہ آوے، میں کو یہ چیز اچھی نہیں لگدی، او جائیداد گھندے گھنونی، لیکن جب میں مر پواں میرے جنازے دے وچ آوے، جنازے دے وچ آ کھڑے۔ رب دی کرنی یہ تھی کہ وڈا بھرا ٹر گیا، وڈے بھرا دی گل خانی تھی گئی، جداں چند دیوارا دے بعد لوگ آدن لوگاں ڈٹھا ہو کو چھوٹے بھرا کو قبر تے بیٹھا ہے، بھرا دی قبر تے بیٹھا ہے، بھیا جائیداد یکی تو آدے میں تے دیواں کی تیار ہاں، جیڑی شے تیرا حصہ بندا آئی میں گن گئی میں تے دیواں کی تیار ہاں، بھائیو گن میں، لیکن مہربانی کر ایک دفعہ آ کے اپنا چہرہ تا دکھا، ایک دفعہ آ کے اپنا رخ تا دکھا۔ آباب آکھن کو تا ایک کہانی ہے مگر ایندے وچ بہت وڈا سبق ہے، یہ 4 دہاڑیاں دی زندگی ہے، آپس دے وچ پیار محبت دے نال گزارو، جائیداد کوئی نال نہیں چاہیا، کتنے لین لاٹ ٹر گئے، کتنے رقبیاں دے مالک ٹر گئے، کتنے کوٹھیاں والے ٹر گئے، کوئی کسی نال نہیں چاہیا۔ اگر کہیں انسان دی قدر کرنی ہے نہ اون دے جیندے کر دیو، مر ونجن تو بعد بلا آکھو کہ میرا بھرا بہت چنگا ہے، میرا بھرا بہت چنگا ہے، نہ یہ نہیں، کہیں دی قدر کرنی ہے تو اون دے جیندے قدر کرو۔ حضرت خواجہ فرید سے فرمانی خاک دے وچ تھی خاک ویسوں رہ ویسن قبراں دے رے، خاک دے وچ تھی خاک ویسوں رہ ویسن قبراں دے رے، غلام فرید آباد مرن دے مک ویسن جھگڑے چھیڑے، جھگڑے چھیڑے مک ونجن، جائیداداں اتھے رہ ونجن، بس کہیں دی قیمت نہ ہونی ہے، کہیں دی قدر کرنی ہے تا اون دے جیندے اون دی قیمت لاؤ، بعد دے وچ قبر تے پھول سٹن دی بجائے، بعد دے وچ قبر تے سنگ مرمر لاون دی بجائے اج اون دے نال بہ کے بیٹھے بول بول کے اے زیادہ اچھا